پڑھ لے، بسم اللہ توکلت علی اللہ لا حول ولا قوت الا باللہ، اے چھوٹے جو جملے دعا دے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ کرو نکلن لگیا ایک دفعہ اس دعا نو پڑھ لے، او جتنی دیر تک گھر واپس نہیں آ جاندا اللہ او دی حفاظت کر دے، اللہ پریشانیاں تو محفوظ فرماندا ہے، او دے گھر والے سارے اللہ رب العزت دی حفاظت دے اندر نے، اللہ انہاں نو پریشانیاں تو محفوظ فرماندا ہے، مصیبتاں تو محفوظ فرماندا ہے، جتنی دیر تک او 10 دن یا مہینہ کرنا آوے او سارے گھر نو اللہ رب العزت پریشانیاں تو مصیبتاں تو محفوظ فرماندے۔ اس دعا سے میرے ویر چینہ دے بڑے بڑے تالے لگان والے ہو، اعلیٰ قسم دے لاک لگان والے ہو، پریشانیاں تو اگر بچنا چاہندے ہو، بسم اللہ لا حول بسم اللہ توکلت لا حول ولا قوت الا باللہ، اس دعا نو یاد کر لو، اپنے بچیاں نو یاد کرواؤ، بچے جس وقت صبح سکول جان لگن ماں دا حق بندا ہے بچیاں نو بلند آواز نال دعا پڑھائے تاکہ انہاں نو عادت بن جائے، اللہ رب العزت دی حفاظت دے اندر آ جان۔ آؤ 15واں علاج سنو، پریشانیاں تو بچنا چاہندے ہو، پریشانیاں دا حل مصیبت دا حل چاہندے ہو، کثرت دے نال اپنے رب کولوں دعاواں کریا کرو، التجاواں کریا کرو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے الدعاء سلاح المومن، دعا مومن دا ہتھیار ہے، اور جس وقت مومن ہر پاسوں بے بس ہو جائے، جس وقت رشتہ دار آن پاسے کم نہ چلے، بیوی آکے نہ لگے، بچے جناب اولادہ نہ فرمان ہو جان، رشتہ دار اللہ رب العزت معاف فرمائے ساڈے ماحول ساڈے معاشرے دے اندر رشتہ دار ہو دے جدے کول پیسہ دولت ہے، جدے کول پیسے نہیں اس دنیا دے اندر ہو دا کوئی بھی کوئی نہیں، اس واسطے جس وقت سارے پاسوں جواب مل جائے اس وقت دعا والا ہتھیار چلا دیا کر۔ نبی پاک نے فرمایا مومن دا ہتھیار دعا والا ہے، جس طرح ساڑھے پاکستان دے کولو سب تو بڑا ہتھیار ایٹم بم ہے، لیکن مومن دا ہتھیار مسائل نہیں، شہید نہیں، غوری نہیں، ایٹم بم نہیں، بلکہ مومن دا سب تو بڑا ہتھیار دعا ہے۔ جدوں میں پریشانیاں آ جان مصیبت آ جان دعا والا ہتھیار استعمال کریا کر، اپنے ہتھاں نو اٹھایا کر باوضو ہو کے پچھلی رات دے اندر، اللہ تیرے ہتھاں دا اتنا حیا کر دے، اللہ رب العزت فرماندے مینوں اپنے بندے دے خالی ہاتھ موڑ دیا حیا آ جاندی، شرم آ جاندی، اس وقت میرے بھی دعا کثرت نال کریا کر۔ اور یونس علیہ السلام دی دعا لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین، اس دعا نو کثرت نال پڑھیا کر جدوں بھی پریشانی آ جائے مصیبت آ جائے، جس طرح دی پریشانی ہوے جس طرح دی مصیبت ہوے اس دعا نو کثرت نال پڑھیا کر۔ صحیح ترمذی دے اندر حدیث موجود ہے، آپ نے ایک صحابی نو دیکھیا جڑا اس دعا نو پڑھی جا رہے ہیں، دعا دے اندر لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین، آپ بڑے خوش ہوئے، آپ نے فرمایا ساتھی جڑا بندہ بھی اینا جملیاں دے نال دعا کرے گا اللہ دی ضرور پریشانی دور فرمائے گا۔ پریشانیاں آ جان مصیبتاں آ جان اس دعا نو پڑھیا کر، نال نال تصورات دے اندر لے کے آیا کر، اللہ تیرا نبی یونس علیہ السلام مچھلی دے پیٹ دے اندر چلے گئے، پانی دا اندھیرا رات دا اندھیرا، کوئی آواز سن والا نہیں، کوئی بخار سن والا نہیں، برادری کنبا قبیلہ رشتہ دار اولاد بیوی بچے سب تو دور ہے، اللہ مچھلی دے پیٹ دے اندر اتنی بڑی مشکل دے اندر پریشانی دے اندر اے جملے پڑھے لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین، اللہ تو نہ دیا پریشانیاں دور کر دیتیاں، میریاں پریشانیاں میں دور فرما دے۔ اور دوسری دعا اللہ رب العزت نے قرآن دے اندر بیان کی تھی، ابراہیم علیہ السلام پریشانی دے اندر اس دعا نو پڑھیا کر دے، نبی پاک علیہ السلام بھی پریشانی دے اندر اس دعا نو پڑھیا کر دے۔ قرآن دے اندر موجود ہے غزوہ دے اندر صحابہ کرام نو بڑے زخم لگے، 70 صحابہ شہید ہو گئے، کافی صحابہ زخمی ہو گئے، نبی پاک صلی اللہ علیہ وسلم بھی زخماں دے نال چور نے، آپ حج احد دے اندر سامان وغیرہ اکٹھا
کر رہے آپ نو اطلاع ملی کہ مشرکین مکہ تھوڑی دور جا کے واپسی دا ارادہ کر رہے مشرکین مکہ نے سوچیا آج اسی فتح حاصل کر لی احد موقع تے لیکن اگر مکے جا کے دسیا اسی فتح حاصل کر کے آئے ہیں مکے والے پوچھن گے قیدی کتنے نے مال غنیمت کتنا ہے ساڑھے کول فتح دی نشانی کوئی چیز بھی نہیں چلو دوبارہ جا کے حملہ کریے دوبارہ جا کے کچھ نہ کچھ حاصل کر کے نشانی لے کے جائیے آپ نو پتا چلے مشرکین مکہ دوبارہ آ رہے حملہ کرنے واسطے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زبان جو جملے نکلے حسبنا اللہ و نعم الوکیل آپ نے فرمایا سانو تو اللہ رب العزت ہی کافی ہے وہ بہترین کارساز ہے اللہ رب العزت نے ایسی مدد کی تھی مشرکین ڈر کے اوتوں ہی دوڑ گئے نس گئے اور اسی طرح صحیح البخاری ابن حبان دے اندر موجود ہے ابراہیم علیہ السلام نو جس وقت مشرکین اگ دے اندر سٹن لگے اور اگ لان والا ابراہیم علیہ السلام دا باپ مفسرین نے لکھیا ہے سارا خاندان دشمن کنبہ قبیلہ دشمن ساریاں بادشاہیاں دشمن اور کل ابراہیم علیہ السلام ایک سائر تے باقی ساری نمرودیت ایک سائر تے جمع ہے ابراہیم علیہ السلام نو اگ دے اندر سٹن لگے ابراہیم علیہ السلام نے کتنی بڑی پریشانی تینوں ماڑی جی روٹی دی ایک دن آ جائے پریشان ہو جانا ہے ایک دن جناب فروٹ نہ ملے پریشان ہو جانا ہے ایک دن دکان تے پیسے تھوڑے بٹے جان پریشان ہو جانا ہے ابراہیم علیہ السلام دی پریشانی دے اتنی بڑی پریشانی آگ دے اندر سٹن واسطے تیار ہے اور دور دور تو کوئی پرندہ بھی گزرن والا نہیں اتنی ہولناک آگ ہے لیکن ابراہیم علیہ السلام بڑے پر اعتماد نے بڑے یقین تو بڑا اللہ تے توکل ہے آگ دے اندر سٹن لگے تو زبان تو جملہ تو ترانہ بلند ہویا حسب اللہ و نعم الوکیل زمینوں میرا اللہ ہی کافی ہے ایک روایت دے اندر حسبنا اللہ و نعم الوکیل دے لفظ آندے ایک حدیث دے اندر حسبی اللہ و نعم الوکیل دے لفظ آندے ابراہیم علیہ السلام نے جملے پڑھے اتنی بڑی پریشانی اتنی بڑی مصیبت اللہ رب العزت نے آگ نو حکم دے دیتا یا نار کونی بردا و سلاما علی ابراہیم آگ میرے ابراہیم واسطے ٹھنڈی ہو جاؤ اتنی ٹھنڈی نہ ہومی کہ میرے ابراہیم نو نقصان پہنچے اور اتنی گرم بھی نہ ہومی کہ میرے ابراہیم نو نقصان پہنچے اس واسطے بھائیو 15 پریشانیاں دے حل بیان کیتے زندگی دے کسی موڑ تے پریشانی آ جائے مصیبت آ جائے 15 نسخے پلے بن کے لے جا اور میں تحریر کر کے لے کے آیا بعد دے اندر بھائی عبد الوحید تقسیم کرنگے سارے ساتھی لے کے جانا اور اپنے جناب کمرے دے اندر 15 نسخے نو محفوظ کر لو جدوں بھی پریشانی آئے مصیبت آئے اور ساری چیزاں تے غور کرو اور اینا دعاواں نو کثرت دے نال پڑھو لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین حسبنا اللہ و نعم الوکیل سچی بات ہے اے دو دعاواں اتنی بڑیاں دعاواں تیرے ایٹم تیرے مزائل تیرے غوری تیرے شہین تیریاں فوجاں تیریاں وزارتاں تیریاں صدارتاں تیرے ایم پی ایف میں نے کسے دے اندر اینی طاقت نہیں جتنیاں طاقتاں اللہ رب العزت نے دو دعاواں دے اندر رکھیاں اس واسطے کوشش کریا کرو اینا دعاواں نو کثرت دے نال جدوں بھی پریشانی آ جائے مصیبت آ جائے پڑھیا کرو میری ماما بہنا گھر دے اندر پریشانی آ گئی مصیبت آ گئی خامد دے نال بدسلوکی خامد دے نال جھگڑا درباراں مزاراں جا کے جان دی ضرورت نہیں طویل فروشاں کول جان دی ضرورت نہیں عزت لٹان دی ضرورت نہیں گھر بیٹھ کے کثرت دے نال دو دعاواں نو پڑھ اللہ رب العزت ساری پریشانیاں دور فرما دے گا مصیبت